وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها النبي إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. صدق الله العظيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. رب زدني علما رب زدني علما رب زدني علما. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. محمد مصطفیٰ آئے زمین و آسمان چمکے. محمد مصطفیٰ آئے زمین و آسمان چمکے. حجر چمکے شجر چمکے مکان و لا مکان چمکے. کون و مکان کی آبرو آپ کی ذات پاک ہے. قلب و نظر کی آرزو آپ کی ذات پاک ہے. جیسے تمام کائنات ایک پھول ہو گلاب کا اس کی شمی میں مشک بو آپ کی ذات پاک ہے. یا رب صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم. با آواز بلند درود پاک. اللہم صلی علی اللہم بارک علی جنہ دوستان درود شریف پڑھیا ہے وہ سجا ہاتھ ماشاءاللہ.
اللہ پاک قبول فرمائے. تسی سب نے پڑھیا ہے، اللہ اس کا اجر عطا فرمائے. میں صرف تھوڑی توجہ حاصل کرنے لئی ایک گزارش کرنا. جس طرح تسی درود شریف پڑھیا ہے، ہاتھ بھی کھڑا کیتا ہے، اسی طرح اپنے ذوق نو اجاگر کرنے لئی ایک مرتبہ با آواز بلند آکھو سبحان اللہ. سبحان اللہ. جڑے حضرات کرسیاں تو بغیر بیٹھے نے انہاں دی تے آواز صحیح نکل رہی ہے. جڑے کرسیاں تے تشریف فرماؤ تسی بھی تھوڑا جہا زور لگاؤ، پیار نال آکھو سبحان اللہ. انتہائی واجب المکرم قابل شد تقریب معزز محترم سامعین حضرات علماء کرام معززین علاقہ، اسٹیج دے دونوں طرف علماء کرام دی کثیر تعداد اور جنہ دے اندر میرے بڑے ہی محسن و مکرم تھوڑے اس علاقے دے اندر خوبصورت خطابت دا ستارہ دل نشین آواز جناب حضرت مولانا محمد عاصم شاد صاحب دامت برکاتہم العالیہ، دیگر بزرگان دین، طلباء کرام، دوستو، بزرگوں، میں بہت زیادہ مشکور ہاں برادر مکرم جناب حضرت مولانا راشد محمود صاحب اور جناب حضرت مولانا مفتی عبدالحنان صاحب، انہاں دے جتنے بھی رفقا نے اتنا عالی شان جلسہ سجایا ہے. دعا ہے اللہ پاک انہاں سب نو اپنی شان دے مطابق اجر عظیم عطا فرمائے. میرے تو قبل تسی بہت سارے اعلانات سنے نے، جنہ کے بھی اعلان سی کہ جلسے تو بعد کھانے دا بھی اہتمام ہے. نماز بھی انشاءاللہ پڑھنی ہے. تے ہن بڑے حضرات ذہن بنا کے بیٹھے نے کہ کدوں تقریر مکے. تے بہرحال بھوک بھی انسان دا ایک فطرتی خاصہ ہے، یہ لگی جاندی ہے. تانوں لگی تے نہیں کچھ زیادہ بولو. میرے تو پہلے بیانات ہوئے نے بڑے بڑے عالی شان. حضرت میرے بارے بہت بڑے بڑے لفظ استعمال کر رہے سن کہ انہاں دا اپنا ایک ذوق ہے. ٹھیک ہے، میں اپنے آپ کو بالکل ایک طالب علم سمجھنا اور ہے بھی ہاں. بس قرآن کریم کی جڑی آیت مبارکہ تواڈے سامنے میں تلاوت کی تھی ہے، بالکل عام فہم او دے متعلق چند گلاں تواڈی خدمت وچ عرض کراں گا. لیکن بھائی ابو بکر حسانی صاحب دے واری تسی بڑے باذوق سو، ہن تے گلاں دی آواز بھی آ رہی ہے ماشاءاللہ. تے مینوں صرف اینی گل دسو، نبی پاک صلی اللہ علیہ وسلم دا نام نامی اسم گرامی او میری زبان تے آئے تے سب کی کہو گے؟ تھوڑا جا زور لا دیو صلی اللہ علیہ وسلم. تے میں اکثر کہنا ہونا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جڑا سانو پیار ہے نا، اللہ پاک نے انسان نو جدو دنیا تے بھیجا تے مختلف محبت والیاں رشتیاں تقسیم کیتا. انہوں دنیا چ بعد بھیجا، پہلے دادا، پھر باپ، پھر خود آیا، پھر جناب دنیا تے اے دے رشتہ دار، کوئی اے دا بھائی، کوئی اے دی بہن، کوئی اے دی سسٹر، کوئی رشتہ دار، کوئی ہمسایہ. ہر بندہ اپنی جگہ تے پیار اور محبت دا تقاضے والا رشتہ رکھتا ہے. لیکن رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اطہر یہ اتنی بار کمال ہے کہ ایک پاسے بندے دیاں ساریاں محبتاں آ جان، دوجے پاسے میرے نبی دا پیار آ جائے، تے پھر ایمان دی علامت ہونی ہے کہ بندہ سارے رشتے ٹھکرا دے تے مصطفیٰ دی عظمت کو قربان ہو جائے. بہت کہانی کی گل نہیں، بلکہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ایک مقام تے تشریف فرمانے تے گلاں چھیڑ پئیاں.
تے حضرت صدیق دا بیٹا اس وقت آلے مسلمان نہیں سی تے کہنے لگا ابا جی ایک مرتبہ میں آیا سا ادھر دوجے پاسے تے تسی آئے سو مصطفیٰ بنو اے جڑے فرنٹ دے ادھر آئے تسی آئے سو کملی والے بنو کیونکہ تسی تے پہلے دن ہی دے نال سبحان اللہ پہلے دن تو ہی تسی مصطفیٰ دے نال سو تے دوران لڑائی دوران جنگ تلواراں ٹکرائیاں لڑائی شروع ہو گئی تے میری تلوار چلدیاں تہاڈی گردن تک پہنچ گئی بالکل میں چلان لگا سا لیکن پھر میں کیا چھاڑے پر آتی چلانی میرا باپ ہے چھڑو پر میں تلوار چک لے تے قربان جہاں میں اپنے محبوب دے اس عظمت والے شان والے پروانے حضرت صدیق ایج کر کے اپنے بیٹے والے ویکھ کے کہندے نے پتر تو اس دن مینوں اپنا باپ سمجھ کے چھڈ دیتا سی مینوں قسم اس رب دی جن نے مصطفیٰ نو کائنات دے اندر نبیاں دا امام بنا کے بھیجیا جے کاش اس دن تو میری تلوار دی ساڈے چا جانا میں تیرا سر کٹ کے تن تو جدا کر کے ثابت کر دینا ابو بکر نو اولاد پیاری نہیں مصطفیٰ پیارا ہے تکبیر شان مصطفیٰ محبت مصطفیٰ کردار مصطفیٰ نعرہ تکبیر دوستو میں سمجھانا صرف یہ چاہنا کہ ایک پاس کیا اللہ کی قسم میں اگر یہ واقعات شروع کر دوں نا تو اے کیوں نہیں مجذوب تے آنے دے کبھی کام کوئی اور رکھو ہے تو میروں بھی مارن لگ پہن جو ہے ویکھی آ رہی ہوں میں بولا جی تے اٹھ کے مولوی دے ہتھی پہ جائے یہ کام کوئی نہیں ہے مجذوب نے لیکن انہاں نوں لے جانا بھائی بڑے یہ نال دھرنے چ لے رہے ہیں ٹھیک ہے تہاڈی توجہ ہے میرے ال ہاتھ کھڑے کرو ماشاءاللہ جنہاں دی کوئی نہیں اچھا ہن جنہاں دی ہے محبت نال آکھو سبحان اللہ میں وقت تھوڑا ہے سفر میں بہت لمبا کیتا ہے حضرت نوں پتہ ہے اور پھر صرف سفر ہی کیتا ہے سفر وچ اور کچھ نہیں کیتا نہ نیند نہ آرام بہرحال میرا حضرت دا مجمع ویکھ کے بڑا دل خوش ہویا ہے میں عرض یہ کر رہا کہ میں اگر محبت دی داستان تے چل پیا نا تے اللہ دی قسم ایسے واقعات مولانا عاصم صاحب کیا ایسا نہیں ہویا کہ ہجرت دے موقع تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا ایک یار اونٹنی تے بیٹھا اینج کر کے سفر شروع کیتا اہل و عیال نال بیگم اور بچے تے رشتہ دار اگے آ کے کہنے لگے کدھر توجہ ہے میں ایک جملہ دینا چاہنا انہیں کہا میں کملی والے دا پروانہ ماں تے شمع مدینے جے تے میرا اتھے کی کام میں تے اپنی شمع کو جانا گا نا میں جا رہا انہیں کیا خبردار تو اگر جانا چاہنا تے چلا جا اے جڑی تیری اہلیہ ہے اے جڑی تیری گھر والی تے تیری بیگم ہے اے اسی تینوں نہیں جان دینی یہ ساڈی دھی ہے لہذا انہوں ایتھے لا دے انہاں بیوی کھو لئی بچہ کھو لیا تے میرے نبی دا یار جھٹ کو سوچدا رہیا ہن کراں کی بالآخر ایک پاسے بیوی دی محبت جڑی میں ابتدا وچ گل کیتی سی ایک پاسے بیوی دی محبت ایک پاسے بیٹے دی محبت لیکن نبی دا یار اٹھڑی تے بیٹھ کے سوچ کے ثابت کر گیا کہنے لگا دنیا والے ہو اسی کملی والے دے او پروانے ہاں اسی بیوی چھڈی بچے چھڈے مصطفیٰ نال ایسی یاری رہیے کملی والے نو نہ مکے چ چھڈنا ہے نہ مدینے چ چھڈنا ہے نہ بدر چ چھڈنا ہے نہ احد چ چھڈنا ہے نہ حشر چ چھڈنا ہے نہ جنت چ چھڈنا ہے اساں جڑی لائی ہے وہ نبھاواں گے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ اساں جڑی لائی ہے نا انہوں نبھانا ہے تے اے دو گلاں میں تانوں اس لیے سنائیاں نے کہ میرے محبوب دا نام آئے تے سب نے کی کہنا ہے صلی اللہ علیہ اور وسلم دسو جی گل دی سمجھ آئے تے پھر سبحان اللہ بولو یار بولو سبحان اللہ آج کل دن چھوٹے نے اثر دا ٹائم بھی جلدی ہو جاتا ہے انشاءاللہ مختصر دو چار گلاں تہاڈی خدمت وچ عرض کر کے میں اجازت لواں گا اسی بھی سارے محبوب دی محبت ایک جلسہ سجا کے بیٹھے کملی والے دے پیارے سارے سی بیٹھے ہیں نا لیکن ہائے اے ساڈی محبت ہے میں کہا پروردگار
اے جڑا تیرا محبوب ہے صلی اللہ علیہ وسلم علیہ وسلم دنیا دا اصول دے ضابطہ اے وے کہ بندہ دنیا تے آوے بچپن لڑکپن او دی زندگی او دی شادی او دا شباب او دی تجارت او دا معاشرت کردار او سامنے آوے پھر کچھ عرصے تو بعد جا کے او بندہ ہو جاتا ہے قابل تعریف لوکاں دی زباناں تے او دے تذکرے او دا ذکر تے یا اللہ ہر بندے دا اصول تے ضابطہ اے وے کہ پہلے معاشرے وچ کوئی کردار ادا کرے پھر او دا ذکر پھر او دی گل پھر او دے اخلاق دی گل پھر او دے کردار دی گل پھر او دے اٹھن دی گل پھر او دے بیٹھن دی گل اللہ فرماندے نے اے دنیا والیاں دا اصول ہے لیکن کائنات دے اندر ایک ہستی ایسی ہے جنہاں نو آمنہ دا چن کہندے نے جنہاں نو عبداللہ دا در یتیم کہندے نے جنہاں نو بدر الدجا کہندے نے جنہاں نو شمس الضحا کہندے نے جنہاں نو جانے دو عالم کہندے نے جنہاں نو رحمت کائنات کہندے نے کائنات پہلے دنیا تے آوے عظمت بعد میرا مصطفیٰ حالے دنیا تے نہیں آیا کائنات نو پہلے پتا چل گیا جیڑا عبداللہ دا در یتیم بن کے آگیا وہ دی ظلم واللیل دی ہوئے گی جیڑا وضحا دا ہوئے گا اکھ مازاغل بشر دی ہوئے گی یہ سارے ایک تاری ایڈوانس سبحان اللہ کو دے اگلا جملہ سبحان اللہ یہ نہیں کہ سبحان اللہ جملہ ہے ہی نہیں سبحان اللہ میں کہ یا اللہ صرف تیرے محبوب دا ذکر اللہ فرماندے نے نہیں اساں اے دے آن تو پہلا اے دے یاراں دی عظمت دی بھی تو مپا دیتی آؤ تشکرات دی دنیا چ اکھاں بند کرو تے میں تانوں ایک ایسے جلسے دا دیدار کراواں اے کیڑا پروگرام ہے قرآن کی کہتا ہے الہ العالمین نے اعلان فرمایا سبحان اللہ اللہ فرماندے نے میرے محبوب صلی اللہ علیہ وسلم علیہ وسلم میرے محبوبہ میرے سونیا تیرے تو قبل اس کائنات دے اندر 1,26,000 انبیاء نو اسا مبعوث کیتا تے اسا کیا نبیو میدان وچ آ جاؤ کیونکہ میں انسان نو عظمتاں سب تو زیادہ دتیاں سن شیطان نے میرے اس بندے نو ورگلا کے تے میرے در تو دور کر دیتا ہے نبیاں نو میں ایسی سیرت نال نوازیا ایسے کمالات نال نوازیا کہ اے اپنی سیرت اور کردار دے پیش نظر شیطان دی محنت نو ضائع کر دے رہن تے عوام نو لوکاں نو تے امت نو غیراں دے دراں نال لائی جان تے میرے در نال لائی جان میں اللہ نے سب تو پہلے حضرت آدم علیہ السلام آپ دا انتخاب کر کے دنیا تے مبعوث کر دیتا پھر اے تسلسل چلن لگ پیا حضرت نوح علیہ السلام میدان وچ آ گئے تے 950 سال لوکاں نو میرے در تے بلانا شروع کر دیتا نہ دن ویکھیا نہ رات ویکھی پھر جناب والا جدوں واری نمرود دی آ گئی تے انہاں نے میں حضرت ابراہیم نو گھل دیتا جدوں واری فرعون دی آ گئی تے میں حضرت موسیٰ دا انتخاب کر دیتا حضرت عیسیٰ نو گھل دیتا تے سب تو آخر دے اندر میں جڑی ہستی دا انتخاب کیتا ہے میں اللہ نے اعلان کر دیتا ہے میں کیا میرے سونیا ہن ذرا تو میدان وچ آ جا تیرے تو قبل بڑے نبی دنیا تے کلے نے تجھ سے پہلے کا جو ماضی تھا ہزاروں کا شہید اب جو حشر کا فریدا ہے وہ تنہا تیرا اے میرے محبوب ذرا ہن تو مکے دی وادی وچ آ جا مدینے دے بازاراں ول آ جا تیرے تو پہلے بڑے نبی آئے نے مینوں انج لگدا ہے حضور فرماندے نے میرے پروردگار نبیاں تو بعد نبیاں دا تسلسل جاری رہا ذرا مینوں بھی دسنا میرے تو قبل سارے نظر پہ اوندے نے اللہ میرے بعد کون آئے گا جناب
शौक तुहाडा खत्म हो गया बिल्कुल छड़ दिया तकरीर बोलो बस कर दईए हाले तो मैं करके पटड़ी ते चढ़ गया मैं ते तुहानू गल सुनानी है जरा उच्ची सुभान अल्लाह अच्छा चलो कोई गल नहीं की याद करोगे मैं बिल्कुल इब्तिदा च एक दुआ देता जाना या अल्लाह जेड़ा सुभान अल्लाह उच्ची आखे ख्वाब च दीदार मुस्तफा करा दे हर तवज्जो तालिब इल्म मेरे मुअज़्ज़ज़ शामीर मैं अगर इन कमाते बेजा नहीं होएगा अल्लाह फरमाते ने सोनिया तेरे बाद हुण नबी कोई नहीं आउणा क्योंकि नबियां दा काम हुंदा है अपनी सीरत और किरदार दी बुनियाद ते अल्लाह दे दीन नूं जिंदा रखना हुण तेरे बाद नबी ते कोई नहीं पर नबियां वाला काम तेरा अबू बकर करेगा नबी ते कोई नहीं पर एक काम हुण उमर करेगा तेरे बाद नबी कोई नहीं एक काम हुण उस्मान करेगा तेरे बाद नबी ते कोई नहीं एक काम हुण अली करेगा तेरे बाद नबी कोई नहीं एक काम हुण जनाबे वाला हसन करेगा एक काम हुसैन करेगा एक काम अमीर मुआविया करेगा ते जे मैनू थोड़ी जी इजाजत दो ते मैं आगे बढ़ना चाहना ना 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 फुकाहत दे मैदान दे अंदर अबू हनीफा मैदान विच आएगा इल्म दा समंदर बन के इमाम शाफी मैदान विच आणगे तकवे दा पहाड़ बन के अहमद बिन हंबल मैदान विच आणगे जनाबे वाला हजरत इमाम मालिक मैदान विच आणगे शेख अब्दुल कादिर जिलानी मैदान विच आणगे मौलाना अहमद अली लाहौरी मैदान विच आणगे मौलाना काशिफ नानोतवी मैदान विच आणगे मौलाना अब्दुल्ला दरखास्ती मैदान विच आणगे ना ना मैं थोड़ा जा होर के बढ़ना चाहना इमाम अहले सुन्नत हजरत मौलाना सरफराज खान सफ्तर रहमतुल्लाह अलैह मैदान विच आणगे नहीं नहीं शक्कर कर वालिया जे मैनू होर के चलण देवे ते मैं इंज कहना चाहांगा कदी अब्दुल शकूर लखनवी मैदान च आएगा कदी मौलाना अशरफ अली थानवी मैदान च आणगे ते कदी आएगा हक नवाज मौलाना हक नवाज आ जाणगे कदी मौलाना आजम तारक आ जाणगे कदी शाह रहमान फारूकी मैदान च आएगा ते सारे बह के कोई गल करनगे ऐ साडे परवरदिगार अल्लाह हुण कहना तेरा काम है मैदान कारजार दे अंदर आके ते नारा मार देना कि गुलामाने मोहम्मद जान तेरे से नहीं डरते जेड़ा जान देन तो नहीं डरदा जरा उच्ची बोलो फिर कह दो सुभान अल्लाह गुलामाने मोहम्मद जान देने से नहीं डरते और ये सर कट जाए हाय सर कट जाए ये कहना आसान है पर हजरत अमीर हमजा दी तरह हजरत अमीर हमजा दी तरह मैदान विच आके अपने बदन दे टुकड़े कराना बड़ा औखा काम है ये हो हजरत अमीर हमजा ने कि जिन्ना मैदान ओहद दे अंदर अपने बदन दे टुकड़े करा के ते साबित कर दिता मैनू मैनू दा मौजदाद प्यारे नहीं मैनू अल्लाह दा दीन प्यारा है मैनू कमली वाला प्यारा है ते फिर हजरत अमीर हमजा का दिल जदों मेरे मुस्तफा ने तकिया ते हाथ च फड़ के आख्या होवेगा ऐ मेरे रब्बे करीम ए ओह दिल है मेरे चाचे दा कि जिन्ना दे दिल दे अंदर तू ईमान नू कुट कुट के भर दिता जे
پاک صلی اللہ علیہ وسلم میں ابتدا چ گل عرض کی سی کہ آپ دنیا چ بعد اس تشریف لے آئے لیکن لوگوں کو پہلے ہی پتا چل گیا کہ جڑا آن والا ہے توجہ ہے کہ جڑا آن والا ہے یہ کی بن کے آوے گا جتھے اے دا پیر ہوے گا اے دے دیوانے پروانے ویکھ کے کہن گے سونے دے در دے ذرے سبحان اللہ سبحان میرا اللہ دل کردا ہے میں پڑھ دیاں پر تسی بھی ذرا آکھو سبحان اللہ سونے دے در دے ذرے سونے دے در دے ذرے اے بدرو ہی لال پڑھ کے قدمانوں چم کے روڑے ہیرے دے لال بڑے قدمانوں چم کے روڑے ہیرے دے لال بڑھ گئے ہیرے دے لال بڑھ گئے اور جنات پیاں نظراں کیا ہی بات سبحان اللہ اللہ پوری کرو سبحان اللہ جنات پیاں نظراں جنات پیاں نظراں انہاں نوں کی ہویا کوئی حضرت صدیق بن گئے واہ سبحان اللہ جنات پیاں نظراں رب دے حبیب دیا بدن کریم دیا جگ دے طبیب دیا کوئی حضرت صدیق بن گئے سبحان اللہ حضرت فاروق بن گئے حضرت عثمان بن گئے حضرت علی بن گئے حضرت بلال بن گئے قدمانوں چم کے روڑے ہیرے تے لال بن گئے ہیرے تے لال بن گئے میرے معزز شامل میں اس جلسے کی گل کرنا چاہنا سامعین آ گئے آج میں شکر گڑھ راتی لئیے تو چلے آؤ یہ سارے کنٹینر بڑے کنٹینر سن میں دستا نہیں کتھے کنے سن تے کتھے ڈبل سن تے کتھے سنگل سی بہرحال ہے سن اللہ ساڈے ملک دی حفاظت کرے آمین تے جڑے لوگ ملک نو توڑنا چاہندے نے اللہ انہاں نو ہدایت عطا فرمائے آمین جے انہاں دے مقدر ہے تے پھر اللہ انہاں نو انجی کسی اور ملک وچ لے جائے آمین ٹھیک ہے نا کیونکہ اے ملک ہے امن والیاں بے شک یہ کنہ دا ملک ہے امن والا تے سب تو بڑا امن دا پیغام فرمایا لا الہ الا اللہ سبحان اللہ آج تو کچھ عرصہ پہلے جدوں اسی سکول پڑھتے ہوتے سن تے سانو سکول دیا کتاباں پڑھایا جاتا سی پاکستان کا مطلب کیا لا الہ الا اللہ آج کل پتہ نہیں سکولاں چ چیز ہے یا نہیں ہونی چاہیے ویسے ہونی چاہیے ایک کلمہ ہے بنیاد بنیاد مضبوط ہوئے تے دیواراں تے چھت آپ ہی کھلو رہی ہے ٹھیک ہے بنیاد ہے کلمہ ایک کلمہ مضبوط ہوئے دین اسلام قرآن دینی مدارس ہر ایک کی حفاظت اللہ کرے گا لیکن ایک کلمہ صرف زبان تک نہیں رہنا چاہیے دلوں میں آواز نکلنی چاہیے لا الہ ذرا زور لا کے پڑھ لو لا الہ الا اللہ ہو لا الہ الا اللہ میرے معزز شامل وقت بڑا ہو گیا مختصر کرنا ایسا منظر ہوئے گا کہ جدو میرے محبوب علیہ السلام آپ تے ہانے دنیا تے نہیں آئے اللہ فرمانے نے اشا عالم ارواح دے اندر ایک جلسہ رکھ دیتا سبحان اللہ ایک جلسہ ہو سی جنہوں قرآن نے انہا لفظ بیان کیتا ہے الستو بربکم الستو بربکم اللہ پاک نے سوال کیتا دسو میں تہاڈا رب ہے اسی بھی اتھے سی اسی سارے بھی اتھے سی ٹھیک ہے الستو بربکم سب نے کیا قالو بلا میں اگر یہ مانا کرا تے یہ بنے گا اللہ نے پوچھا دسو میں تہاڈا رب ہے کہ نہیں تے اساں سارے اتھے آکھیا سی یا اللہ تیرے تو علاوہ ساڈا کون ہے سبحان اللہ اکھ تو دیتی ہاتھ تو دیتے پیر تو دیتے عزت تو دیتی سارا بدن دین والا تو ہے تیرے تو علاوہ ساڈا خالق نہیں ساڈا مالک نہیں ساڈا رازق کوئی نہیں اللہ فرماتے ہیں چلو اس گل دا تے پتہ اودوں لگے گا جدوں دنیا تے جاؤ گے کہ بھلا اس گل تے پکے رہندے ہو یا تر یا اپنی زمین نیاز در رول لیندے ہو یہ تے گل اودوں کھلے گی لیکن ایک جلسہ بڑا خاص ایک کیڑا جلسہ اس جلسے دے اندر ہن جناب والا
کسے میں ولی دی گل نہیں کردا اس جلسے نو سنن نہیں کوئی پیر موجود نہیں اس جلسے نو سنن نہیں کوئی شب زندہ دار نہیں گیا اس جلسے نو سنن نہیں کوئی صرف متقی تے پرہیزگار نہیں آئے جے مینوں اجازت دے تے میں کہنا چاہاں گا کہ سامعین دے اندر سب تو اگے بیٹھن والے حضرت آدم 1,26,000 اینج کر کے نبی سارے بیٹھے نے تو یا اللہ آج اے سنن آئے نے اللہ فرماتے نے ہاں آج گل ہی بڑی خاص ہے سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ کیوں میں خاص مہمان اس لیے بلائے نے کہ آج گل بڑی خاص ہے یا اللہ پاک کیڑی گل فرمایا سنن والے نبی تے بیان میں آپ کراں گا بیان میں آپ کراں گا تے عنوان میرا ہوئے گا تواڈے اشتہار دا عنوان بڑا پیارا ہے سید الکونین ایمین عنوان اج میں اللہ خود بیان کراں گا میں آدم نو دساں گا کہ تو اپنے علاقے دا نبی میں حضرت نوح نو دساں گا تسی ایک خاص متعین علاقے دے نبی میں ابراہیم نو دساں گا تسی صرف فلسطین اور جناب والا عراق دیاں وادیاں دے نبی ہو میں نبیاں نو نشاندہی کر دیاں گا ناری میں اعلان کر دیاں گا کہ سب تو آخر دے اندر جیڑا نبی بن کے آئے گا انہیں متعلق میں اللہ اپنے قرآن چ بیان کر دینا فرمایا یا ایوہ النبی کیونکہ سورج ڈوب رہا ہے جڑا میں عنوان شروع کیتا ہے کہ ختم ہونے والا نہیں لیکن ایک جملہ میرے کو جاندیاں لئی جانا یاد رکھنا نہیں حاجی صاحب نماز بھی پڑھنی ہے اگے لوگ آدھے جو ہو رہا مولوی کرا رہے ہیں میں نہیں چاہتا نماز بھی میرے کھاتے پہ جائے یہ ثواب قیام کی پڑھی ہے ملتا ہے ٹھیک ہے نا چلو پھر ایک باری سبحان اللہ دی چھال لاوے تے اگلی گل لاوے اے میرے رب کریم ذرا میں نو دس دے سی اس جلسے دے اندر مہمان تے نبی آئے نے ہائے ایک اور جلسہ میرے سامنے آ گیا ہے ایک کیڑا جلسہ ہے کہ جدو حضرت جبریل براق لے کے آ گئے تے میرے محبوب نو براق تے بٹھایا نبی دا پروانہ بول کے کہنا ہے کہ شاہ کونین کی جب سواری چلی نہیں میں بالکل آخر اللہ پائیارہ دے جذبے نو قبول فرمائے میں سپیکر جو لگا ہے میرا صحیح جواب نہیں کہہ دیں تسی بغیر سپیکر تو چلو ایک اور دعا اے ساڈے تبلیغی کہندے نے جڑا بندہ ایک تاری سبحان اللہ کہندا ہے اللہ اودے نام دا جنت وچ کھجور دا درخت لا چھڑدا ہے چاہیے نا ماشاءاللہ کھجوراں تے تانوں سارے نوں چاہیے نا کوئی روزے نہیں آ رہے دکاناں تو تے لیا نہیں جانیاں پھر 150 دی کلو کھجور رمضان وچ 1000 دی کلو ٹھیک ہے توجہ ذرا سبحان اللہ کو تے جملہ پیش کراں توجہ ذرا غور نال سننا کوئی شاہ کونین کی جب سواری چلی پھر کی ہویا آسمان اور زمین تک صفے بچھ گئی آسمان اور زمین تک صفے بچھ گئی اور انبیاء آ گئے مرسلی آ گئے انبیاء آ گئے مرسلی آ گئے مقتدی کہے تو امام آ گیا مقتدی کہے تو امام آ گیا سارے نبی ایک دوجے نو ویکھ رہے نے اسی تے سپا وچ
ਮੁਕਤਦੀ ਵੀ ਪੂਰੇ ਹੋ ਗਏ ਤੇ ਇਮਾਮ ਵੀ ਆ ਗਿਆ ਤੇ ਜਦੋਂ ਮੁਕਤਦੀ ਪੂਰੇ ਹੋ ਜਾਣ ਇਮਾਮ ਆ ਜਾਏ ਤੇ ਫਿਰ ਨਮਾਜ਼ ਹੀ ਪੜ੍ਹਨੀ ਚਾਹੀਦੀ बेशक ਕੀ ਕਰਨਾ ਚਾਹੀਦਾ ਹੈ नमाज पढ़नी। ਚਲੋ ਆਖਰੀ ਗੁਜ਼ਾਰਿਸ਼ ਕਰਕੇ ਇਜਾਜ਼ਤ ਲੈਣਾ ਮਸਜਿਦ ਅਕਸਾ 1,24,000 ਨਬੀ ਬੈਠੇ ਨੇ ਅੱਲਾਹ ਪਾਕ ਨੇ ਹਜ਼ਰਤ ਜਿਬਰੀਲ ਨੂੰ ਕਹਿ ਕੇ ਤੇ ਮੇਰੇ महबूब ਨੂੰ ਮੁਸੱਲੇ ਤੇ ਖਿਲਾਰ ਦਿੱਤਾ ਬਿਲਕੁਲ ਇਹ ਪਿੱਛੇ ਵੀ ਮਜਮਾ ਮੌਜੂਦ ਹੈ कुर्सियां दे भी मौजूद है जे सारे एक बारी हाथ बुलंद करके ते जोर ला के सुभान अल्लाह आखो ते जुमला मस्जिद अक्सा दा जलसा 1,24,000 अंबिया बैठे ने अल्लाह ने इमामत मेरे मुस्तफा को अता करके इनायत कर दिता कायनात दा सरदार भी मुस्तफा है ते सैयदुल कौनैन भी मुस्तफा है वारी आवे मस्जिद अक्सा विच इमामत मेरे मुस्तफा नु मिलदी है ते जे मस्जिद होवे नबवी सुभान अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह ते बड़ा पता चलना सुभान पुराना साडा रिश्तेदार है दसो करिए कि मिलना ते है ना ओनो ओए मस्जिद अक्सा दी वारी आवे अल्लाह मुसल्ला मुस्तफा नु देता है मस्जिद नबवी दी वारी आवे मेरा मुस्तफा मुसल्ला सिद्दीक नु देके इनायत कर देते कमली वाला नबिया दा सरदार है सिद्दीक साहबा दा सरदार क्या ही बात। मैं बिना लफ्ज़ां दी इजाजत चाहना फिर